بندہ وڈا نا دولتاں، شہرتاں، عہدیاں نال نہیں ہوندا، نہ وڈے کاروباراں نال بندہ ہوندا وڈا۔ وڈا بندہ اوہ ہوندا جیہدے کول بہہ کے ماڑا بندہ اپنے آپ نوں چھوٹا محسوس نہ کرے، جیہدا ورتارا ہر بندے نال اکو جیہا ہووے، چاہے کوئی تکڑا آوے، چاہے کوئی ماڑا آوے، اوہ ہر بندے نال پیار نال، اخلاق نال ملے۔ کیونکہ ماڑے بندے آ نا جیہڑے، جیہڑے بندیاں نوں اسیں وڈا کہندے آں، اوہناں کول بہن لگیاں، اوہناں نوں ملن لگیاں ہمیشہ جھکدے آں، لیکن اوہ بندے وڈے نہیں ہوندے۔ وڈا بندہ اوہی ہوندا جیہدے کول کوئی وی آوے، اوہنوں ایہہ گل محسوس نہ ہووے وی میں کسے اچے بندے کول بیٹھا۔ لیکن جیہڑا ہن وقت جاندا پیا، اسیں اوہنوں ہی وڈا گندے آں جیہدے کول چار آنے ہون، جیہدے کول چار گڈیاں ہون، اسیں کہندے آں بڑا وڈا بندہ۔ لیکن بندہ اپنے دل توں، اپنی نیت توں، اپنی سوچ توں وڈا ہوندا۔ کہندا، روز ہی جمدیاں چڑیاں تے روز ہی جمدے کاں۔ اوہ پتر جگ تے روز نہیں جمدے، ہنس جنہاں دا ناں۔ بندے بڑے اوکھے، کہن نوں جیویں مرضی ہے، لیکن اوکھے۔